جو بھی دیتا ہے کائنات دے لوگوں ساری کائنات کو آلہ جوڑ کے دیتا ہے سرداریاں غمخاریاں سرداریاں غمخاریاں محمدی اتے ختم ہو گئیاں ربو سبحان اللہ سبحان اللہ سجاد چک کے سینے دا زور لا کے کو سبحان اللہ تو جو کرنا اے ایک دو دن پہلے ایک بی بی بولی ہے کہتی ناموس رسالت کا قانون ہے کاڑا قانون ہے اللہ اللہ سنو میں پیغام دینا چاہنا اے فاروق آباد دی تاریخی کانفرنس دا اللہ دی قسم اگر ناموس رسالت دے تحفظ دا قانون کاڑا قانون ہے پھر میں دنیا دے سارے قانون اپنے پیروں تے تھلے رکھ کے روند چھڑنا میں نے ایکو قانون قبول ہے جن کے اندر میرے پیغمبر دی عزت محفوظ ہوئے میرے پیغمبر دی ناموس محفوظ ہوئے ساڈا ایمان ہے اس قانون کے اندر ہی جینے جس قانون کے اندر محمد عربی دی ناموس دی حفاظت ہے سرداریاں غمخاریاں محمدی اتے ختم ہو گئیاں دلداریاں منٹھاریاں دلداریاں منٹھاریاں محمدی اتے ختم ہو گئیاں سرداریاں اور چن توڑ کے دکھا دے کیڑا خلقاں اتے ہن جاوے کیڑا خلقاں اتے ہن جاوے کیڑا اے عظمتاں ہن ساریاں بولے اچھی کو سبحان اللہ یاد رکھو تسی بولنے تے پھر گل پڑھنی ہے ورنہ میں تے بول نہیں رہنے اللہ اے عظمتاں ہن ساریاں محمدی اتے ختم ہو گئیاں سردار پڑھو نا سرداریاں غمخاریاں عربی اتے ختم ہے ہاتھاں دا اشارہ کر کے ختم نبوت دے چنڈے پڑھا لو اپنے ہاتھ تے لہرا دیو اللہ سرداریاں غمخاریاں محمدی اتے ختم ہو گئیاں دلداریاں منٹھاریاں عربی اتے ختم ہو گئیاں سرداریاں اور رتبہ کسے بھی پانا نہیں نبی خور دنیا تے اوڑا نہیں رتبہ کسے بھی پانا نہیں نبی خور دنیا تے اوڑا نہیں نبی خور دنیا تے اوڑا نہیں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں محمدی اتے ختم ہو گئیاں سرداریاں صدقے جان نبی پاک نے